ہاں جی سجنو تے مترو، آپاں باغ دی سیر کردے ہوئے پہنچے ہاں باغ دی اوس باراندری دے کول، جتھے شاہی پروار آ کے بیٹھدا سی، اپنا وقت گزاردا سی۔ باراندری دی کنسٹرکشن ہون کر کے آپاں تہانوں باراندری اندروں نہیں دکھا سکدے۔ سو ایس فلور دا ناں ہے جی فرح بخش، ایس توں تھلے والے فلور دا ناں ہے فیض بخش۔ آپاں جاواں گے فیض بخش تے اوتھے تہانوں دکھاواں گے۔ سو بنے رہو میرے نال، چلدے آں فیض بخش کول۔ ہاں جی سجنو تے مترو، باراندری دے بالکل نال ہی اک پوڑیاں جیہڑی کہ اتلے فلور توں تھلے والے فلور تے جاندی اے۔ عام گھراں دے وچ جدوں فلور بنائے جاندے آ تے اوہ تھلوں اتے نوں بنائے جاندے آ، پر مغل کاریگراں دی کاریگری ایداں سی کہ اوہناں نے اتے توں تھلے نوں فلور بنائے۔ اتلا فلور سب توں زیادہ وڈا فلور سی، اوہ شاہی خاندان واسطے یوز ہوندا سی، اوس توں تھلے والا شاہی مہماناں واسطے تے اوس توں تھلے والا عام جنتا واسطے۔ سو ایتھے تھلے جان دے دو رستے ہن، اک بگھی دا رستہ وی ہے اور اک پیدل رستہ جیہڑا کہ باراندری دے بالکل کھبے پاسے تھلے نوں اتردا ہے۔ ہن اسیں ایسے رستے نوں یوز کردے ہوئے فرح بخش توں فیض بخش دی طرف جاواں گے۔ مغل بادشاہ شاہ جہاں فن تعمیر اتے سندرتا دے شوق واسطے بہت مشہور سی۔ جامع مسجد دلی، تاج محل اتے لاہور دا شالیمار باغ اس دے دور دے وچ تعمیر ہوئے۔ کہیا جاندا ہے کہ اس باغ دی تعمیر اک سال دے گھٹ سمیں وچ ہوئی، جو کہ کاریگراں دی مہارت دا اک بہت وڈا ثبوت سی۔ کہیا جاندا ہے کہ شالیمار باغ دی تعمیر واسطے 41 ایکڑ دا رقبہ ایتھوں دے استھانک زمینداراں کول لیا گیا اتے پانی دی سنچائی واسطے شاہ نہر وشیش طور تے بنائی گئی۔ مغل دور دے وچ باغ نوں جنت دی نشانی سمجھیا جاندا سی، اس کر کے ایتھے پانی، ہریاولی تے چھاں دار درختاں دا خاص دھیان رکھیا جاندا سی۔ سمیں دے نال نال اس شالیمار باغ نے کئی راجنیتک، سماجک اتے سبھیاچارک تبدیلیاں دیکھیاں، پر ایہدی اہمیت کدے وی گھٹ نہیں ہوئی۔ اس باغ دا اج وی اپنی اصل شکل دے وچ موجود ہونا اس گل دا ثبوت ہے کہ سندرتا سمیں دی قید توں آزاد ہوندی ہے۔ مغلیہ باغبانی اپنی ترتیب اتے سندرتا لئی پوری دنیا وچ مشہور ہے اور شالیمار باغ اس دا پورا نمونہ ہے۔ اس وچ باغ نوں چہار باغ دے اصول انوسار چار برابر حصیاں وچ ونڈیا جاندا ہے اور جیہدے درمیان پانی دیاں نہراں وگدیاں ہن۔ ایتھے پانی نوں کیندری مہتو دتا گیا ہے۔ فوہارے، جھرنے تے حوض باغ دی خوبصورتی نوں ودھاؤندے ہن اتے ٹھنڈک تے سکون دا احساس دیندے ہن۔ مغل بادشاہاں واسطے پانی زندگی اتے پوترتا دی نشانی سی۔ شالیمار باغ نوں تن حصیاں وچ ونڈیا گیا۔ سب توں پہلا حصہ فرح بخش، اس توں بعد فیض بخش، فیر حیات بخش۔ ایہناں تناں حصیاں دا خاص مقصد سی۔ سب توں اتے والا حصہ شاہی خاندان واسطے یوز ہوندا سی اور درمیانی حصہ، جیہنوں فیض بخش دے نام نال جانیا جاندا ہے، ایہہ مہماناں واسطے سی اور اس توں ہیٹھلا حصہ، جیہنوں حیات بخش کہندے آ، اوتھے عام جنتا دا اکٹھ ہوندا سی۔ اس سمیں میں موجود ہاں فیض بخش دے وچ۔ ہن آپاں چلدے ہاں حیات بخش دی طرف۔ میرے نال بنے رہو، چلدے ہاں حیات بخش۔ شالیمار باغ دے وچ کل 410 فوہارے ہن، جو بناں کسے مشین توں پانی دے دباؤ نال چلدے ہن۔ پانی دی پرنالی نوں اس طرح ڈیزائن کیتا گیا ہے کہ صاف اتے ستھرا پانی لگاتار وہندا رہے۔ فوہاریاں دی آواز من نوں سکون دیندی ہے تے گرمیاں نوں ٹھنڈک پیدا کردی ہے۔